بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ بندہ تو گناہگار ہے پر تو رحمان ہے مولا، اور بندوں پہ کرم کرنا تیری شان ہے مولا۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہوں سید کائنات، امام کائنات، امام القبلتین، جد الحسن والحسین، تاجدار ختم نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وازواجہ واہل بیتہ ذریتہ عطرتہ اجمعین دی ذات اقدس و اطہر اعلیٰ اولا بالا واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ پاک میری تھوڑی اج دی اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دی مرکز توحید گنج شاہ کمار روڈ مغل پورہ لاہور دے اندر اس حاضرین اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ محترم جناب حاجی عبدالرؤف صاحب اور اعجاز رفیق خان صاحب، اور بالخصوص تواڈے مرکز دے محبوب خطیب میرے بڑے پیارے بھائی جان خطیب اسلام، مبلغ اسلام، خطیب پاکستان حضرت علامہ مولانا محترم جناب شیخ قاری محمد اسماعیل عتیق صاحب حافظ اللہ، اللہ تعالیٰ زندگی دراز فرمائے۔ انہاں دی پرخلوص اور شفقت بھری دعوت تے حکم دی تعمیل اندر میری حاضری ہو رہی ہے۔ اللہ تعالیٰ جتنے میرے پیار محبت والے دوست احباب، مقامی جماعتی نمازی ساتھی، انتظامیہ کمیٹی والے اور طالب علم، محترم قاری صاحب، امام صاحب اور محترم میاں ریاض بدر صاحب، محترم جلالی صاحب اور بھی جتنے احباب نے، میں سب واسطے دعا کرنا اللہ تعالیٰ سب بھائیاں نو جزائے خیر عطا فرمائے۔ اور میں دعا کردا کہ یا اللہ جتھوں کتھوں کوئی قریب دور تو چل کے آئے، قدم قدم دے بدلے میرے اللہ درجات دی بلندی نصیب فرما۔ میرے اللہ اگر ان آن والے دے اندر کوئی پریشان ہے تو دی پریشانیاں دور فرما۔ میرے اللہ ان آن والے دے اندر میری امائیاں پڑھا سمیت اگر کوئی بیمار ہے تو شفا کاملہ جل عطا فرما۔ میرے اللہ اگر ان آن والیاں دے اندر کوئی مقروض ہے تو قرضے دور فرما، تنگ دست ہے تو تنگی دور فرما، انہاں دی آساں مراداں پوریاں فرما دے، جھولیاں بھرپور فرما دے۔ اللہ راضی ہو جا، ساڈے گناہ غلطیاں معاف فرما دے۔ مالکا ساڈے جے گناہگار کوئی نہیں، تیرے جیسا بخشنہار کوئی نہیں، ساڈے جیسا کمزور کوئی نہیں، تیرے جیسا شازور کوئی نہیں۔ یا اللہ ساڈیاں کمزوریاں کوتاہیاں نو معاف فرما دے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا ہے اور فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ
ایمان والو اللہ کو ڈر جاؤ، ولتنظر نفس ما قدمت لغد، اور آن والے کل واسطے، کل تو مراد کل ہفتہ نہیں یا اتوار سوال، آن والے کل تو مراد قرآن مجید اندر اللہ تعالیٰ فرما رہے ہیں قیامت دا دن، مالک یوم الدین، قیامت دا دن، جس دن دا عالم ہوئے گا نفس عن نفس شیئا، نفس و نفسی دا عالم ہوئے گا، سورج سوا نیزت ہوئے گا، زمین تانبے دی ہوئے گی، لوگ اپنے جسم چو نکلنے والے پسینے دے اندر غوطے لے رہے ہون گے، بھائی بھائی دا نہیں ہوئے گا، بہن بھائی دی نہیں ہوئے گی، اولاد ماں باپ دی نہیں ہوئے گی، ماں پہ اولاد دے نہیں ہون گے، کوئی کسی دا دوست ساتھی یار نہیں رہے گا، حتیٰ کہ جمدیاں عورتاں اپنیاں بچیاں نو چھوڑ دین گیاں، اور ہر کوئی دیکھو نا کیسا نازک دن ہوئے گا، حالات کیسے ہون گے۔ ہاں جی بھئی باپ کہہ رہے یا اللہ میرے منڈے نو میرے پوت نو جہنم سڑ دے، سڑنے تینو لے جا، منو چھاڑ دیتا جائے۔ سگی ماں کہہ رہے ہو کہ یا اللہ دھی نو لے جا، جائے جہنم جا، منو چھڑو۔ انہوں کے قرآن نے نفس عن نفس شیئا، لیکن اتھے ایک ہوئے گا اللہ اکبر کبیرہ، ایک سونا مرشد کامل ہوئے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم، جتھے نبی رسول پیغمبر سارے او جناب نفسی نفسی پکار رہے ہونگے، ایک ساڈا مرشد ہوئے گا، ساڈا امام ہوئے گا، جڑا کہے گا رب امتی امتی یا رب امتی سبحان۔ اتھی اہل دل تڑپے، اور انہوں نے بڑی سنی گل کی تھی، فرماندے نے دن حشر نو سجدے کر کر کے ساڈے پیر نے رب نو منا لینے، ساڈے ورگیاں گناہگاراں نو سنے گھٹ کے سینے لا لینے، اوتھے کل نبیاں جدوں نہ کرنی، کلے رب دے سجن نے ہاں کرنی، اوتھے کل نبیاں ساڈے آقا نو اپنا سردار بنا لینے۔ میرے بھائیو اس آن والے کل دی تیاری کرو، اور جو کچھ تسی اعمال کر دے ہو نا، اللہ فرماندے نے میں خبیر ہاں، میں خبردار۔ وہ کیسا خبیر ہے؟ کنے درخت موجود نے روئے زمین تے، چڑھدے لیندے پربت ڈکھن خشکی تری دے اندر، جنگلاں پہاڑاں دے اندر، صحراواں دے اندر، بیاباناں دے اندر جنے درخت موجود نے، جتھے کوئی درخت کھڑے او دی ٹینی دی نالو کوئی پتہ بھی ٹوٹ کے اس وقت تک زمین تے نہیں آ کے ڈگدا جب تک اللہ اجازت نہ فرما دے، اور ٹینی نالو ٹوٹ کے پتہ درخت دا زمین تک آندیاں کتنے بل کھاندے، کنے چکر لیندے، کنیاں کروٹاں بدل دے، اے بھی میرے اللہ دے علم دے اندر ہے۔ اور عرش عظیم دا رب فرماندا ہے کہ کالی رات ہوئے، کالا پتھر ہوئے، کالے رنگ دی کیڑی چمٹی او دے تے چر رہی ہوئے نا، تے میں رب عرشاں تو اس کیڑی نو کالی رات اندر کالے پتھر تے ویکھ بھی رہا ہوندا، کلا ویکھ نہیں رہا ہوندا، بلکہ او دے چلن دے نال جڑی ہولی ہولی آہٹ پیدا ہوندی ہے، میں اللہ او بھی سن رہا ہوندا، کلی آہٹ نہیں سن رہا ہوندا۔ اس ناخن برابر چھوڑی جنی کالی کیڑی دے چھوٹے جننے ذہن اور چھوٹے جننے بریک نقطے برابر دماغ دے اندر جڑیاں سوچاں دوڑ رہی ہوندیاں نے کہ میں جانا کدھر ہے، مینوں چاہیدا کی ہے، اللہ فرماتے ہیں میں چمٹی دیاں خیالاں تے دلیلاں کولوں بھی واقف ہاں۔ انہوں کیا جاندہ ہے خبیر، انہوں کیا جاندہ ہے خبردار، ایسا خبردار ہے جڑا غافل ہے ہی نہیں، سب کچھ دیکھ رہے، جو کچھ ہو رہے نا سب کچھ ہو دے علم اندر ہے اور دیکھ رہے۔ لیکن میرے بھائیو ذات بڑی حوصلے والی ہے، اللہ فرماتا ہے میں رسی ٹلی کر دیندہ وہاں، ٹلی کر دیندہ وہاں، میری پکڑ بڑی سخت ہے اور میری لاٹھی بڑی بے آواز ہے، لیکن کدی کدی جدو میں اپنے جلال تے قہار اندر آ کے لاٹھی کھڑکانا نہ قہر دی تے پھر واج بھی آ جاندی ہے، واج بھی آ جاندی ہے، بے واج تے ہے لاٹھی لیکن کدی کدی واج جن جاندی ہے کہ اللہ تعالیٰ دنیا واسطے اس عذاب نو نشان عبرت بنا دیندے نے، نشان عبرت بنا دیندے نے۔ میرے بھائیو
جو گزارش اور مسئلہ میں عرض کرنا چاہتا وہ ہے بیوہ عورتوں دے حقوق. ایک بڑا اہم جا مسئلہ ہے اور معاشرے دی ضرورت دا موضوع ہے. میں چاہنا اس مسئلے تے آپ آج مل کے تھوڑی جنی ذکر خیر کر لیے، کو مذاکرہ کر لیے، یاد دہانی کر لیے، میرا تھوڑا ایمان تازہ ہو جائے. اصل اندر گزارش یہ ہے کہ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آمن تو پہلے یہودیاں دے اندر اگر کسی عورت دا شوہر مر جاندہ تے دوسرا نکاح دا عورت سوچے نہیں سی کر دی. اور عیسائیت اندر بھی ایویں ہوندا کہ اگر کسی بی بی دا گھر والا مر جاندہ تے پھر اس نے اپنے پیکیاں دے آسرے تے زندگی گزارنی ہوندی سی، یا بالاں بچے نو منگ پن کے کو صدقے خیراتاں تے زندگی عمر گزار چھڑنی سی، دوسری شادی دا سوچے بھی نہیں سی جا سکدا. اور اسی طرح ساڑھے قریبی بھارت انڈیا دے اندر، بلکہ جدو پاک و ہند برے صغیر چ پاکستان نہیں بنیا، پا کٹھے ساڑھے باو اجداد ہندوؤں دے نال وسے نے رہے نے، کچھ انہاں دیاں عادات اور رسمہ اجوی ساڑھے چ آ رہی ہیں. انہاں دے وچوں ایک اے بھی آ رہی ہے، انہاں دے اندر پرتھا رسم ستی انہوں کیا جانتا ہے. رسم ستی کیا ہے؟ یعنی کہ ہندوؤں دے اندر اگر کسی بی بی دا گھر والا مر گئے نا تے نال ہی اس بی بی نو ہی اگ اندر اودی چتا جلا دیتی جاندی سی، نال ہی اس عورت نو ہی زندہ جلا دینا اگ دے اندر. لیکن او ہن رسم ستی تے نہ رہی زندہ جلان والی، ہاں جی. لیکن ہن بات اتھے پہنچیے کہ آج بھی ہندوؤں دے اندر جا کے پتہ کرو، اگر کوئی عورت بیوہ ہو جاندی ہے نا تے پھر دوسری نکاح شادی دا دے بارے سوچیا جاندہ نہیں، سوچا جاندہ دوسری شادی دا، دوسرے نکاح دا، یہ سوچا نہیں جاندہ، انہوں معیوب سمجھا جاندہ ہے. بلکہ عیسائیاں دے اندر اگر کوئی عورت دوسری شادی کر دی نا اپنے شوہر دے مرن دے بعد، اس نو شہوت دی دیوانی سمجھا جاندہ ہے اور انہوں اچھی نکاح دے نال نہیں ویکھیا جاندہ. میرے بھائیو ان دے حالات سن. نبی علیہ السلام دے آن تو پہلے بھی عورت پس چکی سی، یعنی او دی زندگی کیا سی. میرے بھائیو اگر اللہ نہ کرے اگر خاوند فوت ہو گیا، شوہر اللہ کل چلے گیا، عورت بیوہ ہو گئی، چھوٹے چھوٹے نکے معصوم یتیم بچے بچیاں رہ گئے، ہن وہ بیچاری کس سہارے گزارے گی؟ ہاں جی، مالی پریشانی بھی ہوندی ہے، پھر عورت ہے جذبات دی قربانی بھی ہوندی ہے، وہ پھر پیکیاں دے آسرے تے رہے گی یا صدقے خیرات تے یا کتنا زندگی گزارے گی. او دے بچیاں دا مستقبل ہے، پروان چڑھانے پہاڑانے، پھر انہاں دی زندگی ہے، انہاں دے بیاہ شادیاں نے. یعنی عورت نو اسلام نے بیوہ عورت نو دوسرے نکاح دا اختیار دیتا ہے اور فرمایا کہ شادی کیتی جائے جتھے بیوہ عورت دی شکل دی اندر جہلیت دی اندر، عیسائیت دی اندر، ہندوازم دی اندر اور یہودیت دی اندر عورت نو ذلیل اور پسپا کیتا گیا. اتھے تشریف لے آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے. تے میں صدقے تے قربان چاہواں، ذرا توجہ نال جملے نو دل و دماغ تے نقش کر کے لے جاویں. کائنات ایک پاسے میرے محبوب دی ذات دا مقابلہ کیتا جا سکدا. آؤ ذرا قرآن پاک تھوڑا جنہ پڑھیے سنیے، ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تی اللہ نے اپنا قرآن نازل فرمایا. تو جو کرنا مودے سامین ہے، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا. فرمایا لقد جاءکم رسول من انفسکم. سبحان اللہ فرماتے نے میرا آمنہ دلال آ گیا. عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ فرماتے نے میرا محبوب آگے رؤوف بن کے رحیم بن کے. ایک اور مقام اللہ دے قرآن دا، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا. فرمایا وَمَا
अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे प्यारे नबी इस कनात अंदर तशरीफ लेकर के आए ने, लोगों किड़ियां शाना लेके आए ने। और मैं ऐलान करना चाहता हाँ, मकाम कैसा है मेरे महबूब दा, एक होर मकाम अल्लाह दे कुरान दा। ए रब दा कुरान पे पढ़दा सूरे कलम ता पहलियां हक दा ऐलान पे करदा। फरमाया नून वल कलम वमा यस्सुरून मा अंत बिनिअमति रब्बिका बिमजनून व इन्ना लका लाअजरन गैरा ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम। क्या फरमाया मेरे महबूब की शान के बारे? फरमाया मेरे महबूब व इन्नका लअला खुलुकिन अज़ीम। इत्ते आए करीमा सोने दी शान दे बारे तुहानू उलमाए कराम ने इस कदर सुनाई है कि मेरा ख्याल है इन आयात दे ते तुसी सारे करीबन हाफिज बन बैठे हो। पर इस आयत करीमा दा मतलब क्या है, माना क्या है, तर्जमा क्या है, मफहूम क्या है? व इन्नका लअला खुलुकिन अज़ीम। मेरे महबूब तुसी खुल्क अज़ीम दे, हाँ आप खुल्क अज़ीम दे, हाँ पैकर नहीं मेरे भाइयों। व इन्नका लअला खुलुकिन अज़ीम। बाज भाई आते ने आप खुल्क अज़ीम के पैकर हैं, नहीं माना इस तरह नहीं है। जिस कदर आयत करीमा आम है मैं समझदा उसी तरीके नाल इस दे तर्जमे अंदर बहुत बड़ी मिस्टेक है। व इन्नका लअला खुलुकिन अज़ीम क्या किया जाता है कि मेरे महबूब तुसी बड़े अखलाक वाले हो, तुसी अखलाक दे पैकर हो। नहीं, थोड़ा जिन्ना गौर फरमाना। इस्लाहन अर्ज करदा व इन्ना और बेशक का आप मुखातिब दी ज़मीर है। व इन्ना का और बेशक आप अगे अल्फाज ते गौर करना। मैं नखेड़ के कल्ला कल्ला लफ्जी मानी करदा कुरान पाक दी आयत ताकि बात पूरी समझ आ जाए। व इन्ना का और बेशक आप, आगे क्या है? लअला। ये दो हरफ ने, एक लाम ला आला। लाम दबानी है अलबत्ता, जिमें लक़द जाकुम अलबत्ता ताकीक तुम्हारे पास मेरा रसूल आ गया। जिमें है लक़द रज़ी अल्लाहु अनिल मोमिनीन अलबत्ता ताकीक अल्लाह मोमिना नाल सहाबा नाल राजी हो गया। लाम है ताकीदी। ला आगे क्या है? अला। आगे क्या है? अला। कट्ठा पढ़िया जाता है ना, ते ओ तुसी सुनदे पढ़दे हो ला आला। व इन्नका ला आला। लाम अलबत्ता, आगे अला है। अला ऐन लाम या और ऊपर खड़ी जबर ला आला। व इन्नका और बेशक आप ला आला खुलुकिन अज़ीम। अला दा मानी की होंदे? पर। अला दा मानी पर। अलल अर्श अल्लाह अर्श पर। अलस समा आसमान पर, यानी आसमान नीचे, अल्लाह ऊपर। अला कबानी ऊपर। व इन्नका लअला खुलुकिन अज़ीम। मेरे महबूब आप खाली अखलाक के पैकर नहीं हैं, आप खाली अखलाक वाले नहीं हैं, बल्कि मैं रब ऐलान कर रहा हूँ व इन्नका लअला खुलुकिन अज़ीम। आप अखलाक पर हैं, अखलाक नीचे रह गए। मेरे महबूब तुहाडी शान ते अखलाक तो भी ऊपर बुलंद है। दुनिया कायनात का अखलाक नीचे है, अखलाकियात पूरे जहान की नीचे रह चुकी हैं। कमली वाले का तो मकाम इससे भी ऊपर बुलंद है। व इन्नका लअला खुलुकिन अज़ीम। अगर नहीं समझे, बात थोड़ी जिन्नी गहरी हो गई है, तो मैं अवामी अंदाज अंदर जरा आसान करने की कोशिश करता ताकि महबूब दी शान शुरू अंदर गल आइए। तो मैं दसना चाहवा मेरे भाइयों, सैयदना हजरत आदम कहो अलैहिस्सलाम,
جناب آدم علیہ السلام دا اخلاق ایک پاسے آ جائے، نال حضرت نوح علیہ السلام دا اخلاق آ جائے، نال حضرت ابراہیم علیہ السلام دا اخلاق آ جائے، نال حضرت اسماعیل علیہ السلام دا اخلاق آ جائے، حضرت یوسف علیہ السلام دا اخلاق آ جائے، حضرت یعقوب علیہ السلام دا اخلاق آ جائے، حضرت زکریا علیہ السلام دا اخلاق آ جائے، حضرت ذوالکفل دا اخلاق آ جائے، حضرت عیسیٰ علیہ السلام دا اخلاق آ جائے، حضرت موسیٰ علیہ السلام دا اخلاق آ جائے، میں کہندا واں اہل بیت دا اخلاق آ جائے، حسن و حسین تے علی المرتضی رضوان اللہ علیہ مجمعین دا اخلاق آ جائے، میں کہنا صحابہ دا اخلاق آ جائے، ابو بکر عمر عثمان دیگر صحابہ رضوان اللہ علیہ مجمعین دا اخلاق آ جائے، میں کہنا امام بخاری ترمذی نسائی ابو داؤد کائنات دے محدثین تے تابعین تے تبع تابعین تے اولیاء کرام دا اخلاق آ جائے، شیخ عبد القادر جیلانی دا اخلاق آ جائے، علامہ شہید تک ساری دنیا دے اخلاق جمع ہو جان، اور میرے پائیوں میں کہندا واں نال نال فرشتیاں دا اخلاق آ جاوے، میں کہنا جبریل امین دا اخلاق آ جاوے، پورے روئے زمین کی کائنات کی تمام مخلوقات کے اخلاق کو جمع کیا جائے، کٹھا کیا جائے اور ایک پلڑے کے اندر رکھا جائے تو اللہ فرماتے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، میرے محبوب پوری کائنات کا اخلاق نیچے رہ گیا ہے اور تمہارا مقام تو اخلاق سے کہیں زیادہ اوپر ہے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، آپ اخلاق پر ہیں، اخلاق تو نیچے رہ گیا، میرے مرشد پاک دا تو مقام کتنا اوپر ہے، کتنا بلند ہے، لہذا اخلاق دے پیکر نہیں کرنا بلکہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، آپ تو خلق عظیم تو بھی اوپر نے، سبحان اللہ سبحان اللہ۔ پھر گل آئیے تو میں سناندہ جاواں جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے، پھر میں نو گل کر لین دیو، میں آنا مائی آمینہ دا جو لالے ساری دنیا جو بے مثالے، اما حلیمہ کی آندیاں سانا گل مقدرام دیکھی سناواں، آکھے حلیمہ میں واری جاواں، سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا جو بے مثالے۔ کیا مقام کملی والے دا، اور حضور دے صحابہ دی عظمت بھی سن دے جاؤ نا۔ ابو بکر عمر دی شان بڑی بلند ہے، بڑی بلند ہے۔ میں عرض کرنا چاہنا میرے بھائیو سنو توجہ دے نال، سنو محبت دے نال، کیا مقام میرے نبی دے صحابہ دا۔ ایک نا ساڑھے علاقے جناب سرگودے تو پرے میاں والی سائر سریکی علاقے دا بندہ بولیا، انہیں بڑی پیاری حضور دے صحابہ دے بارے گل کی تھی اپنی زبان اندر، اللہ کیسی پیاری گل کی تھی ہے، فرماتے ہیں میرے آقا مدنی دا ہر یار بڑا سوہنا، صدیق عمر عثمان کرار بڑا سوہنا۔ گل اگلی سنن والی ہے سریکی دی اندر، سمجھن دی کوشش فرمانا، ثواب ملے گا انشاءاللہ، اجر ملے گا۔ بہت تنگ ابلیس دے بال بس حال کنو بے حال، پاکان دے رتبے کمال، ستے اج بھی حضور دے نال، ستے اج بھی حضور دے نال، تقدیر دے خالق دا ہے وار بڑا سوہنا، صدیق عمر عثمان کرار بڑا سوہنا۔ کیا مقام ہے، کیا مقام ہے، اللہ اکبر۔ سنو نا میرے محبوب علیہ السلام نے بیوہ عورتاں دیاں عزتوں کیویں بحال فرما چھڑیا۔ لوگو میرے نبی تو گبرو کون ہو سکتا ہے، سونے محبوب تو بڑھ کے جوان کون ہو سکتا ہے، خوب رو کون ہو سکتا ہے، خوبصورت کون ہو سکتا ہے، خوب شکل کون ہو سکتا ہے نا۔ میرے محبوب دا کیا مقام ہے، میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا، میں ویکھاں تے کٹ جائے دکھڑا، حرام
من ہو جائے سکھڑا، کوئی چہرے نو تلوار کہے، کوئی بجلی دا چمکار کہے، کوئی سورج دا لشکار کہے، میں چن کوائن صاف نہیں، چند تے چہرہ صاف نہیں، چن بھکھا پدید دا پدلا کیوں دے عید دا، اتھے یوسفاں دی واہ نہیں، کوئی اونچی لیندہ سا نہیں، اتھے سورج نو پوچھنا کون ہے، اتھے چن دی نیویں دھون ہے، جنہیں ایک وار تکیا پرت کے نہیں اٹھ سکیا، جا کے پوچھ لے حبشی بلال نو جنہیں تکیئی آمنہ دلال نو۔ ایڈی سنی میرے نبی دی جوانی اور ایڈے خوبرو بولو کائنات اندر مثال مل دی، نال جوان سنے نے کائنات دا حسن ایک پاسے اور معیشہ صدیقوں رضی اللہ تعالیٰ عنہ دے کولو پوچھا گیا امی جان عائشہ ذرا یہ دسو نا اللہ نے یوسف نبی نو سونے بنایا یا تواڈے محبوب نو سونے بنایا؟ تے مائی عائشہ فرما دیا سن حضرت یوسف بھی سونے سن، اللہ دے نبی سن، لیکن فرق یہ ہے حضرت یوسف علیہ السلام دے حسن دے اندر تے میرے محبوب دے حسن دے اندر کی فرق ہے؟ آپ فرما دیا سن بیبیو جنہاں نے یوسف نو ویکھیا انہاں نے اپنیاں انگلاں کٹوا لیاں لیکن ایمان پھر بھی نصیب نہیں ہویا، تے جنہاں نے میری سرکار دے دیدار کر لینے پہلے ایمان دیاں دولتاں مل گئیاں نے، بعد اندر میدان دے اندر انہاں نے اپنے گلے کٹوا چھڑے نے، انہاں نے انگلاں کٹوائیاں پر ایمان نہیں ملیا، ایتھے ایمان دیاں دولتاں بھی ملیاں تے بعد اندر گلے بھی کٹوا چھڑے۔ میرے محبوب دا حسن ہے اے جوانی سرکار دو عالم دی، اللہ فرماتے ہیں لا مورو کا میرے محبوب مینوں تواڈی چڑھدی جوانی دی قسم ہے، مینوں تواڈی ساری عمر دی قسم ہے، اور میرے نبی اندر حیا اتنا موجود ہے۔ عرب دے بندے بیان کردے سن، مکے دے لوگ بیان کردے سن، آندے سن انا شرم اور حیا انا شرمیلا انا تے حیا اسی کسے کنواری بچی دی اندر نہیں ویکھیا جنہ حیا اسی سونے محمد دیاں نگاواں دی اندر ویکھیا وے۔ ایتھے تک ان میرے نال تسی پہنچ آئے ہو نا، بڑی توڑی توجہ ہے، بڑی توڑی محبت ہے، بڑا توڑا ذوق ہے، بڑا توڑا شوق ہے، لیلم تشریف فرماؤ لاہوریو میرے نبی نے بیوہ عورتاں دا مقام کیویں روشناس فرمایا ہے، ہن گل سمجھ آئے گی نا۔ ایڈے میرے محبوب جگ تو اللہ حسن بالا شرم حیا والے کیسی پیاری جوانی ہے، تے میری سرکار نے سب تو پہلا شادی اور نکاح جس بی بی نال کیتے او بی بی مطلقہ وے، اور بیوہ دنال میرے نبی نے نکاح فرمائے ہیں، مطلقہ دنال میرے نبی نے فرمایا سب تو پہلا نکاح میرے نبی نے ماں جی خدیجہ نال کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے نبی نے ماں جی خدیجہ دنال نکاح کر کے دنیا نو میں سے دے چھڑیا ہے۔ ایتھے تے نوجوان آندے نے لے میں رنڈی لے لواں، میں جناب طلاق یافتہ لے لواں، جی میں بیوہ لے لواں، نہیں اسی تے بیوہ نو نہیں بنانی، اسی تے طلاق یافتہ نو نہیں لیانی اللہ دیاں بچیاں نو کون سنبھالے گا؟ اللہ تے کئی ایسے ظالم نے جڑے آتے نے اسی رشتہ تے لے لیندیاں لیکن بچے نہیں چاہی دے، بچے سانو نہیں چاہی دے۔ اللہ دے بندیاں کسے دی جمی جائی ماں بھین نال اللہ کرے او دے سر دا تاج فوت نہ ہوئے، اللہ کرے ایسی پریشانی نہ بنے، اللہ کرے کوئی بھی بیوہ نہ ہوئے نا، انہاں بچیاں دی کفالت کرے گا، یتیمہ دی تربیت کرے گا، اللہ تیرے رزق اندر برکتاں پا دے وے گا، انہاں دیاں دعاواں دے نال اللہ پنے کنے تینوں رنگ لا دے گا، انہاں دیاں معصوماں دیاں دعاواں دے نال اللہ تیریاں پریشانیاں ختم کر دے گا، انہاں یتیماں دی کفالت دے نال اللہ تیرے تے کنیاں رحمتاں تے برکتاں فرما دے گا۔ میرے نبی نے پہلا نکاح کیتے ماں جی خدیجہ نال کیتے رضی اللہ تعالیٰ عنہا، اور کیسیاں وفادار سن سیدہ خدیجہ، میں صدقے تے قربان جاواں۔ جدو حجلے اور اسی دن اندر میرے نبی پہلی دفعہ تشریف لے آئے نا تے میرے نبی پریشان سن تے ماں جی خدیجہ دیاں سن، حضور پریشان کیویں ہو کے بیٹھے ہوئے جے؟ تے میرے نبی نے فرمایا خدیجہ
میرے آقا دی آواز آ رہی ہے خدیجہ جی محبوب. فرمایا ہو سکدے تیرا میرا نبھا نہ ہو سکے, ہو سکدے تیرا میرا گزارا نہ ہو سکے. پہلی رات پہلی ملاقات شب زفاف حجلے عروسی تے میرے نبی نے اوتھے گل کڈی وڈی کر چھڈی ہے تے ماں جی خدیجہ تے چونک گئیاں, اٹھ کے بہ گئیاں. آندیاں نے سونیا تسی انج کیویں فرما گئے ہو؟ میرے نبی فرماندے نے خدیجہ ہو سکدے تیرا میرا نبھا نہ ہو سکے. میرے نبی نے فرمایا خدیجہ مشکل لگتا ہے گزارا ہونا. حضرت خدیجہ دی نے سنیا کوئی وجہ بھی تے بیان کرو, کوئی ریزن بھی بیان کرو, کوئی گل تے مینوں دسو نا, ایڈی وڈی گل تسی کیویں کر چھڈیے؟ میرے نبی فرماتے نے خدیجہ تو مالدار عورت ہے, میرا دل کرے میں شام تو پہلے یتیماں نو مال دے دیواں, مسکیناں نو دے دیواں, غریباں نو دے دیواں, بیواں نو ونڈ دیاں, بے آسریاں نو دے دیواں, میں مدد کر دیواں بے کس لوکاں دی. میرے بوئے تے آیا کوئی بندہ خالی نہ جاوے تے بیبیاں نو مال پیارا ہوندا ہے, فطرتی چیز ہے. میرا دل خرچ کرن نو کرے تے تو نہ کر دیویں, تو روک دیویں تے تیری میری آن بن ہو جانی ہے. اے گل میرے کولو برداشت ہونی کوئی نہیں ہے. حضرت خدیجہ دی نے بس اے ہوئی گل ہے. فرمایا اے ہوئی فکر ہے. ماں جی خدیجہ دی نے سونیا میں تے تواڈے گھر اوس دروازے دی دہلیز تو قدم اندر بعد اندر رکھیا سے پہلے میں آسمان وال منہ کر کے ڈولی دی اندر اپنے رب نال وعدہ کر رہا سے یا اللہ آج دے بعد جنہ مال میرا نہیں ہے یہ سارا تیرے محمد دا مال ہے صلی اللہ علیہ وسلم. اتھے جناب میں انہاں ماواں تے بہناں نوں اپیل کراں گا جڑیاں گلے گلے تانا مار دیاں نے تیرے کول ہے سی کہ میرے بھراواں نے سارا تینوں بزنس کرایا وے, میرے بھراواں نے تینوں کاروبار اندر شیئر کیتا وے, اے پلاٹ لے کے دیتا ہے, دکان چلا چھڑی, اے جناب اے سی بھجوایا تے میرے بھائیاں نے, اے بیڈ دیتا تے میرے بھائیاں نے, اے بھی میری چیز ہے, فلانی بھی میری چیز ہے, تینوں بیگ لے کے دیتا موٹر سائیکل تے میرے پیکیاں نے, اے بھی میری شے وے, اے بھی میری شے وے, کمل بھی میرے نے, بیڈ بھی میرے نے, اے سی بھی میرے نے, فریج بھی میرے نے. نا میری ماں بہن میں نہ کریا کارا, میری نہ کریا کارا. اللہ دیے بندیے جدو تو ہی خاوند دیے تے چیزاں کتھے رہ گئیاں, جدو تو ہی خاوند دیے تے مال کتھے رہ گیا, جدو قبر تو پہلے تیرا گھر ہی ہوئیے تے پھر چیزاں دی کڑی گل رہ گئی ہے, پھر جیولری دی کڑی حیثیت رہ گئی ہے, پھر سونے تے زیورات دی کڑی حیثیت رہ گئی ہے. میری بہنو تسی بھی خاوند دیاں تواڈا مال بھی خاوندا. تے حضرت خدیجہ نے کنی میرے نبی دے نال وفا کیتی ہے. میں صدقے تے قرآن جمع گل سن دے جاؤ توجہ دے نال اور محبت پیار نال سن دے چلے جاؤ نا میرے بھائیو. جڑی گزارش میں جناب دے سامنے عرض کرنا چاہتا ہاں, حضرت خدیجہ نے کنی وفا کیتی ہے نا. ایک اور میں حدیث پاک جناب دے سامنے عرض کردا, میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ اکبر ہاتھ ایسا سخی سینا, سارا مال ماں جی خدیجہ دا اللہ دے راہ اندر چلے گیا, دین اسلام تو قربان ہو گیا. وہ بھی وقت آیا نا خدیجہ نے میرے نبی دے نال شاب ابی طالب دیاں پابندیاں دے اندر اج کئیاں میں زبانہ کولو سندا پیا جی گرفتاریاں ہوندیاں نے تے بیبیاں نو دھرو کے چک لیندے نے, عورتاں دی عزت دا خیال کوئی نہیں ہے, چادر تے چار دیواری دا تحفظ کوئی نہیں ہے. میں نا اے تے سیاست مگر پاپڑ ویلدی پھر دیے نا دنیا, پر میں اس خدیجہ نو کروڑا سلام کیوں نہ عرض کراں جس خدیجہ نے اپنا سارا مال بھی اسلام تو قربان کر چھڑیا. پھر شاب ابی طالب دیاں گھاٹیاں دے اندر میرے نبی دے نال قید و بند دیاں صحبتاں برداشت کر رہیاں ہیں. کلی خدیجہ نہیں ہے, نال خدیجہ دیاں معصوم دھیاں بھی میرے نبی دے نال ہیں. میرے نبی دیاں کنا چو سونیاں تے نفیس بیٹیاں پتے کھا کے گزارا کر رہیاں نے, کھجوراں کھا کے گزارا کر رہیاں ہیں, گٹھنیاں چوز کے گزارے کر رہی ہیں. انج میرے نبی تشریف لے آئے
تے میرے محبوب فرماتے نے ختیجہ ایک گل تیرے کول پوچھنا ذرا او تے دس دینا محبوب حکم فرماؤ آپ فرماتے نے ختیجہ تو جو انی مالدار سے تے میری شادی دی اندر میرے نکاح اندر آ کے تیرا مال بھی دین تے لگ گیا اج گٹھڑیاں کھا رہیاں پتے کھا رہیاں تے کی تینوں فائدہ ملیا کی تینوں نقصان ملیا کیا کھویا کیا پایا حضور کی چاہندے ہو فرمایا زندگی او چنگی سی یا زندگی یہ چنگی ہے حضرت ختیجہ تڑپ گئیاں آنتیاں نے کملی والیاں میرے ایمان دا امتحان نہ لو زندگی او چنگی نہیں سی زندگی یہ چنگی ہے اس زندگی اندر مال سی اس زندگی دے اندر آمنہ دا لال مل گیا وے اس زندگی دے اندر مال سی اس زندگی دے اندر آمنہ دا لال مل گیا ہے تے پھر جدو ختیجہ فوت ہو رہی سن آخری جملہ عرض کراں پھر بھی آندیاں سن حضور میریاں بیٹیاں دا خیال کریا جے اللہ دے بعد اے میں توڑے سپرد کر کے جا رہی ہاں اللہ دے بعد اے میں توڑے حوالے کر کے جا رہی ہیں انہاں دا ماں جمعہ ویر کوئی نہیں ہے اگر بھیڑا دے ویر ہون تے بھیڑا نو بڑے ناز ہویا کر دے ہیں ماں پیانو بھی تسلیاں ہویا کر دیا ہیں کہ ساڑیاں بھیڑا دا وارث موجود ہے انہاں دا بھرا موجود ہے چنگی مندی واتی گھاٹی خوشی غمی زندگی دے اندر ماں پہ تے صدا نال نہیں نہ رہندے تے جنہ بھیڑا دے ویر ہوندے نے انہاں نو بڑے ناز ہویا کر دے ہیں بھاویں ویر ناوی جانن ویران دے بڑے مان ہویا کر دے ہیں تے جنہ بھیڑا دے ویر کوئی نہیں نہ ہوندے قسم انہاں دے مان ٹوٹ جاندے جنہ بھیڑا دے ماں جمے ویر نہیں نہ ہوندے انہاں دے ناز مک جاندے ہیں انہاں دے او مان ختم ہو جاندے ہیں حضرت ختیجہ دیاں نے حضور میریاں بیٹیاں انہاں دا خیال اللہ دے بعد تسی کرنا ہے تے دوجی گل اے ہے اگر میرے کولو کوئی غلطی ہو گئی ہوے مینوں اللہ واسطے معاف کر دیا جے میرے نبی کولو پھر بھی معافیاں مانگ رہیاں نے ایڈی وفادار ختیجہ ہے لیکن میرے نبی نے کنواری نال رشتہ نہیں کیتا پہلی شادی پہلا نکاح پہلی شادی پہلا بیاہ پہلی میرے نبی دی شادی وہ ایک کنواری نال نہیں ہوئی بلکہ میں تے تھو تک پڑھے آوے بلکہ علماء بیٹھے نے پڑھے لکھیا باب لاہوریو میرے نبی نے جنیاں شادیاں کرائیاں نے یا متلقہ نال کرائیاں نے یا بیوہ نال کرائیاں نے ہاں ایک کنواری میرے نبی دے گھر اندر بیوی آئی ہے صدیق دی بیٹی نام عائشہ لقب صدیقہ وے واہ عائشہ تیرے مقدرہ تو قربان رضی اللہ تعالیٰ عنہ پھر امی جان عائشہ دے بارے میں کہہ لین دے اونچی عظمت ہے امی عائشہ دے فرماتی ہیں جب ازواج مطہرات بیٹھی ہوتی نا تو کہتی سب شان والیوں مقام والیوں لیکن عائشہ دی اس شان اندر تسی کوئی بھی شریک نہیں ہو سکدیاں کوئی متلقہ ہو کے آئی کوئی بیوہ ہو کے آئی اڑیو میں او نصیباں والیاں جڑی کمواری دی حیثیت دینا رسول اللہ دے نکاح اندر آئی رضی اللہ تعالیٰ عنہ اور ماں جی ختیجہ تو مقام کچھ کم ہے فرما دیا نے میں وہ عظمت والی خاتون ہوں جس نے ان آنکھوں کے سامنے میری آنکھوں کے سامنے محمد بن عبداللہ محمد الرسول اللہ بنے صلی اللہ میں اپنی آنکھوں سے میں نے محمد بن عبداللہ کو محمد رسول اللہ بنتے ہوئے دیکھا سبحان اللہ اکبر کیا مقام ہے سب بیویاں یا متلقہ یا بیوہ آج بیوہ دا نا کو نہیں لینا بیچاریاں بیوہ رول گئیاں اولاداں رول گئیاں عورتاں رول گئیاں اللہ اکبر میرے بھائی اس کنسیپٹ نو ختم کرنا ہوئے گا اپنے دل و دماغ صاف کرنے ہون گے ذہن سازی کرنی ہوئے گی نا گل سنو جڑی میں عرض کرنا چاہنا میرے بھائی امی عائشہ دا مقام تے مرتبہ اونچی عظمت ہے امی عائشہ دے جڑی ہر مومن دی ماں سے اونچی عظمت ہے امی عائشہ دے او صدیقہ مطہرہ منورات سے تے حبیبہ حبیب خدا سے اونچی عظمت ہے امی عائشہ دی رضی اللہ تعالی
رضی اللہ تعالیٰ عنہ میرے بھائیو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر دی بیٹی حفصہ بیوہ ہو گئیاں بیوہ عورتاں دا بیان اور مسئلہ جی پکا کے لے جاؤ اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ شاید اس عنوان دے نال اس مسئلے دے نال پہلے تساں گفتگو سنن دے اتفاق نہ ہوئے ایسا مضمون لیکن سنو ضروری مسئلہ ہے بیوہ عورتاں دا مقام بیوہ عورتاں دا بیان بیوہ عورتاں دے حقوق سن لو نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کیا شان ہے جناب عمر دا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو عمر دے نام تو ڈرن کو فردیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں رضی اللہ عنہ بیٹی بیوہ ہو گئی اور انہ دے خاون خنیس بن حذیفہ سہمی او جناب بدر اندر بھی شریف لیکن اللہ کو چلے گئے نے بیٹی بیوہ ہو گئی ہے غور کرنا میرے بھائیو اللہ نہ کرے مرنا حق ہے موت بر حق ہے کسی دی دھی بہن بیوہ ہو جائے تے کی کر دینے جدو سوگ شوق تزیت دے دن ختم ہو گئے بھائی بہ جاندے نے بہنا تائے چاچے سیانے دیر سس سورا بہ جاندے نے ہون کی کیتا جائے آدھنے بچے نو کوئی کمے لا دے وہ جی بہتے سمجھدار ہونے تک کہنا پڑھاواں گے نہ دی تربیت کران گے بے خرچہ کمیں چلے گا ہونی دی زندگی کمیں گزرے گی ایک کہے گا 5000 مہانہ میں دیاں گا دوجہ کہے گا 3 میں دے دیاں گا چوتھا کہے گا 2000 بیچاری جوان بیوہ ہو گئی یتیم معصوم میں دے دیاں گا 1000 ہر مہینے میں دے چھڑیا کراں گا بھائی بول دینے دیر بول دینے ماموں بول دینے ماپے بول دینے آدھنے میری پنشنے چلو 500 میں بھی مہینہ دے چھڑیا کراں گا اگے روزے آ جاندے نے پھر زکاتاں کٹھیاں شروع ہونیاں ہو جاندیاں نے پھر صدقے کٹھے ہونے شروع ہو جاندے نے پھر فنڈ لگنے شروع ہو جاندے نے پھر منتھلیاں تے مہانے لگنے شروع ہو جاندے نے اوے زکاتاں دے صدقے اے بیوہ عورت زندگی گزار چھڑ دیئے صدقیاں دے سہارے یتیم منو لے کے تے بیوہ عورت اپنی زندگی گزار چھڑ دیئے کوئی انج نہیں سوچدا کہ جوانے ادا نکاح کر دیتا جاوے ادا نکاح کر دیتا جاوے جوان نے جذبات نے بچے نے زندگی ہے کیویں زندگی گزار گی نکاح کر دیتا جاوے بیوہ دے نال شادی نو معیوب سمجھنا عیسائیت دا شیوہ ہے بیوہ دے نال شادی نو معیوب سمجھنا یہودیت دا شیوہ ہے بیوہ دے نال شادی نو معیوب سمجھنا اے ہندوؤں دی رسم ہے بیوہ دے نکاح اور شادی واسطے ذہن سازی کیتی جاوے نا اے دیکھ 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 پھر کئی بندے بھی آندے نے مولانا قاری صاحب حیدر صاحب ہن میں کیویں اپنی بیٹی دا رشتہ کسی نو آپ ہی کہندا پھراں عزت نہیں رہندی نک نہیں رہندی اللہ دے بندیا تیری عزت میرے عمر تو وڈی تے نہیں ہو گئی اوے تیری نک نعوذ باللہ حضرت عمر فاروق رضی اللہ عنہ تو بڑی تے نہیں ہو گئی اے ویکھنا بیٹی بیوہ ہو گئی ہے بٹھا سکدے سن کھوا پیوا سکدے سن لیکن مسجد اندر آئے نے حضرت عثمان نال گل پہ کر دینے فرماتے ہیں عثمان حفصہ بیوہ ہو گئی ہے اگر نکاح دے ارادے تے میں اپنی بیٹی حفصہ دی شادی توڑے نال کر دیندا وا حضرت عثمان رضی اللہ نے فرمایا میں نے سوچن دا موقع دیتا جائے نا 2-4 دنہ دے بعد عثمان غنی رضی اللہ نے فرماتے ہیں جزاک اللہ ابن ختام اللہ توڑا بھلا کرے لیکن منو فی الحال لوڑ نہیں ہے شادی دی منو فی الحال ضرورت نہیں ہے شادی دی مہربانی شکریہ اللہ توڑا بھلا کرے نا اتھی بس نہیں رہ گئی حضرت عمر پھر اپنی بیوہ بیٹی حفصہ دی شادی تے رشتے دی گل چلاندے نے حضرت عمر ابو بکر نال چلاندے نے
جدو جناب عمر رضی اللہ عنہ ابو بکر نال گل کیتی ہے نا، ابو بکر جی عمر، فرمایا حفصہ بیوہ ہو گئی ہے تے میں چاہتا ہوں میں رشتہ تانوں دے دیاں۔ حضرت ابو بکر چپ ہو گئے، ایک دن لنگیا، 2 دن لنگے، 4 دن لگے، 5 دن، ہفتہ لنگ گیا، نہ ہاں نہ انہا تک میں صدقے تے قربان چاہواں۔ آسمان تو وہی آ گئی ہے، اللہ میرے نبی نو فرما دنے حضور اللہ نے عمر دی بیوہ بیٹی حفصہ دا نکاح تواڈے نال آسماناں تے آپ کر چھڑے آوے۔ اللہ اکبر، کیسی اللہ نے انتظام فرما چھڑے۔ عمر دی بیٹی ہے، حفصہ بیوہ ہوئی ہے، شادی دی فکر دا منگیر ہوئی ہے، اللہ نے پھر کیسا انتظام بن کیتے سبب بنائے۔ حضرت حفصہ میرے پیارے نبی علیہ السلام دی بیوی بن جاندی نے، مومنہ دی ماں بن جاندی ہے، عمر میرے نبی دے سسر بن جاندے نے۔ ایک دن نا اینج بیٹھے ہوئے نے حضور دی کچہری دی اندر، محفل پاک دے اندر، کتے جناب بلال بیٹھے، ابو ہریرہ بیٹھے، عثمان بیٹھے ہوئے نے، حضرت عمر پاک، ابو بکر، حضور بیٹھے نے، کچہری لگی ہوئی ہے، گلاں ہوندیاں نے پیاں تے حضرت عمر بول پے، لاہوریو گل تے توجہ غور کرنا، دھیان کرنا۔ حضرت عمر جذبات اندر آندنے، ابو بکر گل میں دل چلائی پھردا واں تے آج میں کرن لگا واں، مینوں تیرے تے بڑا ارمان ہے، مینوں تیرے تے بڑا غصہ ہے، مینوں بڑی تکلیف ہے، مینوں بڑا افسوس ہے۔ کہدا آنتے نے عثمان نو میں بیٹی دی رشتے دے بارے کیا سی، انہاں نے مینوں جواب دے دیتا، میں ادے تے راضیاں، لیکن تساں میری آفر دی قدر نہیں کیتی، نہ تساں ہاں کیتی نہ مینوں نہ کیتی، اس گل دا مینوں بڑا دکھ ہے تواڈے تے۔ حضرت ابو بکر بول پے، فرماندے نے عمر تیرا دکھ اپنی جگہ تے وے، لیکن میرا جواب تے سن لے۔ ابو بکر نال ناراض نہ ہوئی، یار میرا جواب تے سن لے، میرے کو پوچھ تے لے، ہن سن تے لے جے پوچھے۔ حضرت مراد نے حضور میں توڑے تو پہلے انہوں کیا سی، انہیں مینوں ہاں نہ نہیں کیتی، میری قدر ہی نہیں کیتی۔ میرے نبی نے فرمایا عمر ابو بکر کو جواب تے سن لے نا۔ حضرت ابو بکر بولے نے، آندنے عمر تیری بیوہ بیٹی حفصہ دے نال شادی دے بارے حضور میرے نال مشورہ کر دے پھر دے سن۔ اللہ اکبر، حضور میرے نال صلاح کر دے پھر دے سن، حضور میرے نال مشورہ لین دے کی کرنا چاہیے کی ہونا چاہیے، مشورہ کر دے پھر دے سن۔ تے جب تک حضور دی گل کسے ہنے بنے پاسے نہ لگ جاندی، میں درمیان اندر گل کیویں چلا سکدا ساں۔ حضرت عمر بولے نے، آندے نے اے تے گل ٹھیک ہے کہ حضور تیرے نال گل چلا رہے سن تے تو حضور دی گل دے وچ اپنی گل نہیں سے کر سکدا، چلو انی گل مینوں دس چھڑدا۔ لاہوریو جاگنا توجہ کرنا، خدا دی قسم انہاں دا گلہ کر دیئے دنیا، وہ انہاں نو برا بھلا دنیا کہندی ہے، او زبانہ سڑ کیوں نہیں جاندیاں، بندیاں تے قہر کیوں نہیں ٹوٹ جاندے جڑے میرے صدیق دا گلہ کر دے۔ حضرت عمر آندنے ابو بکر انی گل تو مینوں دس دیندا کہ حضور مشورہ کر رہے نے، لہذا حضور دے مشورے دے بعد پھر میں کوئی سوچ لواں گا، انی گل مینوں دس دیندا، انی گل مینوں کہہ دیندا، مینوں انی گل دس دیندا۔ حضرت ابو بکر تڑپ گئے۔ اللہ اللہ، حضرت ابو بکر تڑپ گئے، فرماندے نہیں عمر پیاریا، اگر میں حضور دے مشورے والا راز آؤٹ کر دیندا، سکریسی لیک کر دیندا، مینوں ابو بکر کون کہندا؟ میں حضور دا راز، میں حضور دا مشورہ میں کیویں لیک آؤٹ کرتا؟ اس کو صدیق کہتے ہیں، اس کو ابو بکر کہا جاتا ہے۔ میرے بھائیو، حضرت عمر نے اپنی بیوہ بیٹی دے رشتے دی بات چلائی۔ اللہ اکبر، تو کہنے میں گل کیویں کراں، تو کہنے ہن جناب میں پال لواں گا، سارا کر لواں گا۔ او میرے بھائیو، بیوہ دے بارے سنو اللہ دا قرآن اور امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن دے جاؤ تے گلہ میں آخری دو توڑے نال کرنیاں نے۔ اے شاہ ایران، بادشاہ
300 بندیاں دا قافلہ جنگل دے اندر چلے نے لگے پھردے نے نا تے جاندے جاندے جنگل دے اندر ایک گاں مل گئی ہے انہوں نے ویکھیا مالک کوئی نہیں ہے سائیں کوئی نہیں ہے لگ دے جنگلی گاں لگی پھر دیئے انہوں نے حلال کر چھڑی کہ پورے لشکر دا پورے قافلے دا کھانا تے بن جائے گا نا جدو گاں کھا رہے نے ایک بڑھڑی جئی عورت آ گئی ہے آندھی ہے بچیو ایتھے تو ساں کوئی گاں نہیں ویکھی اللہ گاں ہاں ہاں ایتھے کوئی گاں تے نہیں جے ویکھی توڑی سی اماں دی ہاں میری گاں سی اے لشکر والے آتے نے اماں اوتے اسی کھا گیا اسی کیا پنے جنگلی گائیں میں لگی پھر دیا تھے مالک دے نظر کوئی نہیں آ رہا اماں غصے اندر آ گئی اماں دیے لوگو میں بیوہ عورت سا اللہ اکبر میں بیوہ خاتون سا میرے نکے نکے معصوم یتیم بچیاں بچے سن میں بیوہ سا او بیوہ دا سہارا وسیلہ اللہ نے گاں بنائی ہوئے سی او تسی کھا گے ہو میں کدھر جاواں گے ہن مینوں گاں دے پیسے چاہیے دینے تواڈے چ وڈیرا کیڑا ہے انہاں نے کہا ساڈا بادشاہ ہے میری گل کرا دیو گل نہیں ہو رہی گل نہیں ہو رہی رابطہ نہیں ہو رہا رابطہ نہیں ہو رہا گل نہیں ہو رہی نا ایک انہاں چو بندہ بولیا انہاں کیا ہون تے ملاقات مشکل ہے او جڑی پولے نہ پانی تے دریا دیو تے اوتھو جدو لنگنے نہ بگی تے ساڑے بادشاہ نے بے کے تے اوتھے اگاں ہو کے گل کر لویں تیری گل سنی جائے گی نا جدو بادشاہ بگی تے چڑھ کے نہ جو پول تو لنگن لگا لشکر مگر بادشاہ آگے گئے پول دے سامنے بیوہ بی بی آ گئی ہے آندھی بادشاہ واں میں بیوہ واں میری گاں تیرے لشکر نے کھا لئیے ہن مینوں دس اس پول تے دینیے یا پول سرات تے دینیے ایس پول تے دینیے یا پول سرات تے دینیے اس بیوہ بائی بی بی دے جملے نے بادشاہ دے دل تے اثر کر چھڑیا انہیں کہا بیوہ عورت مینوں بددعا نہ دیویں اس بادشاہ نے کیا اسے پول تے لے لے اس پول سرات تے بڑا مشکل ہو جائے گا انہیں ایک نہیں بیوہ نو بیوہ سمجھ کے 7 گاواں دے پیسے دے چھڑے 7 گاواں دے پیسے دے چھڑے انہیں بیوہ دے نال خدمت کیتی ہے تے اسی تے جناب بیوہ دنال الٹا سنم کر دیاں تو حدیث سینڈ والیاں سن لے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی ہے حضرت سیدنا جلیبیب رضی اللہ تعالیٰ انہاں دا جڑا رنگ ہے نا وہ بھی انہا اچھا کوئی نہیں ہے اور قد بالکل چھوٹا جنہ ہے بالکل نکا جنہ قد ہے نا تو میرے نبی فرماند نے جلیبیب تو شادی کیوں نہیں کر لیندہ دے حضور منو کون دے گا رنگ میرا کل ہے قد میرا نکا ہے کاروبار میرا کوئی نہیں ہے منو والا کون رشتہ دے گا میرے نبی نے فرمایا چلو میرا انصاری صحابی ہے انہوں میرا پیغام لے کے جا جلیبیب پہنچے نے نا دروازہ کھڑکایا وہ صحابی دروازے تے آیا کونے جلیبیب کیویں آئے مینوں اللہ دے نبی نے بھیجا ہے اپنی بیٹی دا رشتہ میرے نال کر دیو مگرو خاون دروازے اندر دروازے دے بیک اندر دیوار دے نال دی گھر والی بھی کھڑی ہوئی ہے نا اللہ اللہ گھر والی کھڑی ہے ویندی ہے نا اللہ اللہ تے او صحابی آندے تو کیویں آئے میری بیٹی دا رشتہ لے کے انہیں کیا لڑنا نہیں ہے منو کچھ نہیں کہنا میں آپ نہیں آیا منو گھلے تے سونے محمد نے گھلے آوے صلی اللہ علیہ وسلم اللہ جدو انی گل ہوئی ہے نا تیرا گھر بار شکل و صورت سامنے تیرا کوئی بزنس کوئی مکان کوئی دکان کوئی کاروبار کچھ بھی نہیں ہے اللہ پریشان ہو گیا ہن کی کریے جدو واپس ہوئے نا میں قربان جواں ایماندار لڑکی نے اپنی ماں نو بلا لیا اماں قریب آئیے بیٹیاں دیئے مائے ابو نو آنکھ دے زندگی میں گزارنی ہے نہ کرے جے منو رشتہ قبول ہے بھاوی قد نکے منو پھر بھی قبول ہے بھاوی رنگ کل منو پھر بھی منظور ہے بھاوی کاروبار کوئی نہیں منو پھر بھی قبول ہے نہ کرے جے خالی نہ موڑے جے ماں دیے ندھیو دا قد تے ویکھ ندھیو دا رنگ تے ویکھنا ایمان ویکھو بچی دا آندھی اماں اے دے رنگ نو کی ویکھنے جنہیں گھلیے اوتے 14ویں دے چن نہ لو بھی ود کے سونا وے
یہ بھیجن والے نو ویکھیا جائے گا نا جدو بچیاں بیٹھیاں ہون گیاں جدو عورتاں بیٹھیاں ہون گیاں کوئی آکھے گی میرا رشتہ میرے نانے نے کرایا کوئی آکھے گی میرے دادے تے تائے تے چاچے نے کرایا کوئی آکھے گی میرے ماموں تے ماسی تے نانی نے کرایا کوئی آکھے گی میرے استادہ نے میرا رشتہ کرایا میں کہاں گی نے چپ ہو جاؤ میں او نصیبہ والیاں میرا رشتہ کروایا تے آمنہ دے لال نے آپ کروایا میں کننے نصیباں والیاں جدو انہیں میرے نبی دا حکم من کے شادی کر لیے نا جنگ ہوئی ہے میرے نبی نے فرمایا صحابہ شہید ہوئے نے جی یا رسول اللہ لاشاں کٹھی ہوئی نے جی یا رسول اللہ سارے مل گئے نے جی یا رسول اللہ تے ہنج میرے نبی لاشاں دے شہیداں دے کھڑے نے آپ فرما دے نے نہیں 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 کیا کا نہیں فرمایا اینا شہیدنا دی اندر میرا جلیبیب نظر نہیں آ رہا اللہ اکبر وہ کتھے گیا اللہ لبیا حضرت جلیبیب دی لاش لب گئی ہے اللہ اے واحد جلیبیب نصیباں والا جدنال کملی والے نو اننا پیار سی چار پائی نہیں منجی نہیں جنازے والی چار پائی نہیں بلکہ چھوٹا جنہ قد سی میرے نبی نے فرمایا منجی دی لوڑ نہیں ہے لیاؤ میں جلیبیب نو اپنیاں باواں تے چک لیندا وا میرے حضور نے اپنی باواں تے چک لیا اور میرے نبی نے ہتھیں قبر اندر اتاریا اور پیار نال فرمایا جلیبیب منی وانا من جلیبیب میرے وچوں تے میں محمد جلیبیب دے وچوں رضی اللہ تعالی عنہ ادی گھر والی بیوہ ہو گئی ہے لیکن جس عورت نے جس لڑکی نے میرے نبی دا کہنا من کے شادی کرا لئی سی بیوہ تے ضرور ہو گئے سے لیکن اللہ نے انہیں بھاگ لائے سانا پورے مدینے دندر جدو کہت سالی پہ جاندی سی اگر آٹا لبدا سی تو جلیبیب دی بیوہ عورت دے گھروں لبدا سی اللہ اکبر اللہ نے بیٹی عطا فرمائے سن جڑے عالم دین تے حافظ قرآن بنے بیوہ ہو جانا لگ بات ہے لیکن اللہ نے پتران دی ماں بنا چھڑیا بیوہ ہو جانا لگ بات ہے لیکن اللہ نے رنگ روزیاں لا چھڑیاں میرے نبی دی فرما برداری ہے نا آخری حدیث پاک سن لو میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ ام سلیم کون ام سلیم ہینڈا ذرا میں حوالہ دینا چاہتا ہوں اے واقعہ ام سلیمان دی حدیث بیان کرن مسلم شریف اندر موجود ہے اور حدیث نمبر 2456 صحیح مسلم شریف اندر موجود ہے پھر صحیح بخاری شریف اندر موجود ہے حدیث نمبر صحیح بخاری اندر 3679 ہے پھر صحیح مسلم شریف جندر حدیث نمبر 2457 دے اندر اتھے حضرت انس بن مالک بیان کر دیکھیں اتھے محمد بن مدکر بن جابر بن عبداللہ بیان کر دے ہیں مختلف راویاں دے نال مختلف حوالیاں دے نال بخاری مسلم دی حدیثاں دے نال میرے نبی دی حدیث موجود ہے آپ جدو معراج والی رات جنت دیاں سیراں تے گئے نے آپ نے قدمہ دی آہٹ سنیے پوچھا گیا کونے دسیا گیا ہے اللہ دے سونے نبی اے ام سلیم دے قدمہ دی آواز ہے آپ نے جناب بلال کے بارے میں سنا ہے یہ ام سلیم عورت کے صحیح بخاری مسلم میں موجود ہے فرمائیں یہ کس کی آواز ہے یا رسول اللہ ام سلیم ہے اللہ اکبر عورت کا مقام کتنا ہے جنت قدمہ دی آواز جاری عورتوں کی اور اس عورت دا کردار کیا در آخری حدیث سنو نا انہاں دے اے مسلمان ہو گئیاں تے انہاں دے گھر والے پہلا جڑا نے کہا ہویا سی شوہر نو اے بڑا ناگوار گزریا تے انہاں دے جڑا شوہر سی نا او شوہر چل بسیا او دے بعد اے جدو بیوہ ہوئیاں نا تے انہاں نو نکاح دا پیغام ابو طلحہ نے بھیجیا اللہ اکبر کبیرہ اب میں آپ کو یہ بتاؤں کہ ابو طلحہ کون تھے ان کے فضائل کیا ہیں ان کا منصب مقام اور تعارف کیا ہے اور وہ کتنے مالدار تھے اگر ابو طلحہ کی عظمت پہ صحابی کے بیان پہ میں شروع کروں تو ایک کم از کم جمعہ نکل جائے گا صرف اتنا 2 لفظوں میں عرض کرتا ہوں
کہ ابو طلحہ میرے نبی دا او صحابی ہے جڑا بڑا رئیس سی، بڑا مالدار، بڑا لینڈ لارڈ، اور انہوں نے جدو ام سلیم نو نکاح دا پیغام بھیجیا نا، انہوں نے کیا سی بس پیغام جان دی دے رے، مینوں جواب ہونا ہی کوئی نہیں ہے، مینوں جواب ہونا ہی کوئی نہیں ہے۔ لیکن اونا دنہ دی اندر ابو طلحہ اجے مسلمان کوئی نہیں سی ہوئے ہوئے، اونا دنہ دی اندر اجے صحابی کوئی نہیں سی بنے ہوئے، اونا دنہ دی اندر اجے ایمان نہیں سی لے آئے ہوئے۔ انہوں نے جناب دولت دے گھمنڈ تے ام سلیم نو پیغام میں نکاح بھیج چھڑیا، بیوہ ہو گئی ہیں، ایک بچے دی ماں بھی ہے، تے میرے نال نکاح کر لے، میں مالدار ہوں، میں ابو طلحہ۔ اللہ اللہ، تے ام سلیم بولیاں آدیاں نے بیوہ دے نال جے نکاح کرنا چاہتا میں تے میری گل سن لے، تو مسلمان نہیں میں مسلمان ہاں، مسلمان تے کافر دا نکاح جائز نہیں ہو سکدا۔ انہیں سمجھا شاید عورت ہے، انہیں دوبارہ پیغام بھیجا، انہیں کیا انہوں جا کے آکھو کمبلی نہ بن، کی رکھے مسمہ دے اندر، کی رکھے مسنے دے اندر، کی رکھے نہ گلنا دے اندر، میرے نال نکاح کر لے، شادی کرا لے، میں حق مہر دے اندر تینوں 100 سیر سونا پاواں گا۔ کتنا سونا؟ اللہ، 100 سیر سونا۔ ایتھے انگوٹھی دی چمک ویکھ کے ایمان لٹ جاندے بیبیاں دا۔ اللہ، 100 سیر سونا، 2.5 من، اتنو میں حق مار دیں۔ میں ابو طلحہ کی کر دی پئی ہیں، کی رکھے مسمہ دے اندر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ام سلیم نے پیغام بھیجایا، فرمایا جاؤ انہوں آکھو جے واقعی میری تینوں چاہتے تے 100 سیر سونے دی گالی کوئی نہیں ہے، چلا جا میرے مرشد محمد دے کول، ہائے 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 صلی اللہ علیہ وسلم، جا کے کلمہ پڑھ لے، مسلمان ہو جا، تیرا اسلامی میرا حق مہر بن جائے گا، میں تیرے نال شادی کرا لواں گی، ساری زندگی لوہے دی انگوٹھی دا مطالبہ بھی نہیں کریں گے۔ اور یہ پھر مسلمان ہوئے۔ ان واحد پہلی خاتون ہے ام سلیم کہ جنہ دا حق مار اسلام بنیا وے، انہاں دے اسلام قبول کرنے دا حق مار بنیا خینا۔ جدو گھر والا فوت ہویا تے پریشان ہویا، میرے نبی نے فرمایا پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ میرے گھر والے تو تے بہتر ہے ہی کوئی نہ۔ اللہ نے ایتاں نازل فرما دیتیاں، ام سلیم نو میرے نبی دی بیوی بنا چھڑیا، بیوہ نو کنا شان لگ گیا۔ گل مکا دیاں میرے بھائیو، سنو محبت اور پیار دے نال، گل مکان لگا جے، کرن لگا جے میرے بھائیو، اے حج دے دن چل رہے نے نا، حج دے دن چل رہے خین دا۔ ایک بندہ حج تے جان لگا، ایک کونے ربیع بن سلیمان ہے، جدو کوفے پہنچے لشکر کدھر گیا، قافلہ کدھر گیا، انہاں کیا قافلہ تے حاجیاں دا اگے نکل گئے نا، انہیں کیا اتھو نا کوفے شہر دے وچوں سواری کرائے تے لب جاندی ہے، او میں رینٹ تے لے لیندا واں تے میں انہوں کہنا بھائی مینوں پہنچا، قافلے نوں پہنچا دے، جڑے تو رینٹ کہیں گا کرائے میں دے دیاں گا۔ ادوں رینٹ تے کوفے شہر دے وچوں اے کاراں موٹر سائیکل گڈیاں نہیں، اونٹ ملدے سن، گھوڑے ملدے سن، خچر ملدے سن، رینٹ تے کرائے تے بندے لے کے تو سفر کردے سن۔ جدو ربیع بن سلیمان نے جناب سواری لئیے لین واسطے گئے نا، تھوڑا جنہ گے چلے اے ویکھ کے حیران ہو گیا وے کہ کوئی مردار پیا ہوئے تے ایک بی بی ہے جدے ہاتھ دے اندر برتن چھریے تے مردار دا گوشت پئی کٹ دیئے۔ آندے میں تے ویکھ کے حیران ہو گیا کہ اے بی بی کی کر رہی ہے۔ میں ویندا رہے ہاں، جدو گوشت لے کے مردار دا بی بی چلیے نا، وہ اگے اگے میں پیچھے پیچھے، وہ اگے اگے میں پیچھے پیچھے، جاندہ تے جاندہ میں مگر گیا۔ جس گھر دی اندر بی بی وڑی ہے نا، میں مگروں دروازہ کھڑکایا، ایک بچی دروازے تے آئی ہے، میں پوچھا تواڈے گھر دی اندر ایک بی بی وڑی ہے، میں ویکھے مردار دا گوشت کٹ کے لے آئیے، کدرے تانوں نہ کھوا دے وے، کتے مسلماناں نوں نہ کھوا دے وے۔ او بی بی کون ہے تے اندر کی پہ کر دی، ذرا انہوں باہر کھلو تے میں گل کرنا چاہندا وا۔ اس بچی دیاں چیخاں نکل گئیاں، اس بچی دے ہتھوں ڈگ پے، رو کے آندی اللہ دیا بندیا او کوئی عام عورت نہیں ہے، ساڈی ماں ہے،
ابو ساڈا فوت ہو گئے، ساڈی اماں بیوہ ہو گئی ہے، اسی سید خاندان دیاں عورتاں واں، با پردہ واں، تے اسی اج 4 دن ہو گئے نے شے کھادی کوئی نہیں ہے، مردار کھان تے مجبور ہو گئیاں، لہذا مہربانی کر تحقیقاں نہ کر، ساڈا بھرم نہ گواسی، سید خاندان دیاں عورتاں ہاں، او میری بیوہ ماں ہے نا، ساڈا آسرا کوئی نہیں، ذریعہ روزگار کوئی نہیں نا۔ ربیع بن سلمان دے دل تے اثر ہو گیا، انہیں کہ یار کی کرنے حج تے جا کے 300 اس وقت دے درہم دے کول موجود سن، انہیں 300 دا 300 بی بی نو دے چھڑیا تے گھر آ گئے کھین۔ جدو حاجی واپس آئے نا، حج پڑھ کے آ گئے، انہیں کہا چلو یار میں حج تے جاتے نہیں سگیا، چلو میں حاجیاں نو تے مل لوانا۔ جدو ملن واسطے گیا نا، آندے وی مبارک ہوئے حج دی، آندے نے تینوں بھی مبارک ہوئے۔ مینوں؟ انہاں کہا ہاں تینوں بھی مبارک ہوئے۔ انہاں کہا مینوں کا دی مبارک ہوئے، میں تے گئے ہی کوئی نہ۔ انہیں کہا ہن انج نہ کر، ایک بندہ بولیا، آندے اللہ دی قسم ہے کعبے دے اندر طواف تو میرے نال ہی نہیں کر رہے سے۔ دوجا بولے آندے اللہ دی قسم ہے عرفات دے میدان نظر آپاں کٹھے نہیں لگے پھر دے ساں۔ تیجا چوتھا بولیا آندے اللہ دی قسم ہے کنکریاں آپاں رل کے نہیں ماریاں۔ ایک اور بولیا آندے او پاؤ مہربانی کر مذاقہ نہ کر، اے اپنی تھیلی پھڑ لے جڑی تو مینوں اوتھے ہتھیں پھڑائی سی تے اپنی امانت لے لے۔ انہیں تھیلی بھی پڑھ لئیے تے گھر آ کے رون لگ پیا وے۔ آندے عرشاں دیا رب گیا میں کوئی نہ تے جھوٹ حاجی بھی نہیں بول دے پے، ایک ہی معاملہ وے۔ جدو روندہ روندہ سو گئے نا تے خواب اللہ نے خواب اندر انہوں بھی کھان چھڑیا ہے۔ اللہ نے فرمایا اللہ دیا بندیاں جڑا تو بیوہ دی خدمت کیتی ہے، ہائے ہائے جڑا تو بیوہ دے نال تعاون کر چھڑے نا، دنیا ایک حج پڑھ کے آ گئی ہے، اللہ نے تیری شکل دا قیامت تک واسطے ایک فرشتہ مقرر کر چھڑے، قیامت تک تیرے حصے دا حج پڑھدا رہے گا، قیامت تک تیرے حصے دا حج پڑھیندا رہے گا، میں فرشتہ مقرر کر چھڑیا ہے۔ اللہ لے او یار حوالے رب دے میلے 4 دن دے، اس دن عید مبارک ہو سی، جس دن پھر ملیں گے میاں صاحب نے جے رب بیلی تے ہر کوئی بیلی ان بیلی وی بیلی، سجنا باج محمد بخشا اتے سنجی پئی غویلے، بیوہ کا مقام، بیوہ عورتوں کا مقام، بیوہ کے حقوق رب دا قرآن پہ پڑھدا، حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اللہ فرماتے ہیں ایمان والوں میرے کلو ڈر جاؤ، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ وَاتَّقُوا اللَّهَ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔